گل مشہور ہے، قصہ مشہور ہے، ساڈے بابے سلطان باہو سرکار سلطان باہو سرکار دا پیشاب مبارک حکیم ہندو دے کول لے گئے، پیشاب ویکھ لیا، کلمہ رسول اللہ پڑھ کھڑا ہے، آندے عام کسے دا پیشاب نہیں، یہ او دے پیشاب ہے جدا جگر اللہ دے درد دے اندر ختم ہو گیا۔ سجنا سجنا پیر باہو ورگے اللہ دے فقیر لوگ جنہیں انگلش نو ہاتھ نہیں لائی، انہاں دا پیشاب بھی لوکاں نو پاک کر چھڑدا سی۔ اج دے پروفیسراں دے منہ ویکھ کے سب دنیا کفر وچ پڑ جاندی ہے۔ ایمان نال دسو اینا مجمع بیٹھا ہے، مکہ پڑھنا کلام بھی اینا مجمع بیٹھا، ذرا دسو کیڑا پروفیسر ہے جدا منہ ویکھ کے، کیڑا پیر ہے جدا منہ ویکھ کے تو کافر مسلمان ہو گیا ہو؟ پہلا اونج اللہ دے پیارے سن، انہاں دا پیشاب پاک کر چھڑدا سی، انہاں دا منہ پلیت کر چھڑدا ہے۔ آخر بن مانس دی نسل تو کی توقع ہو سکتی ہے؟ جنہیں پیو بابے آدم نو پسند نہیں کیتا، بن مانس نو جا بنایا، جنہیں آخیا ایسا لنگور دے پوترا انہاں دا بوتھا ویکھ لیا بندہ کافر دے ہو سکتا ہے۔ اور معلوم ہویا انگریزی پڑھن والوں دا منہ ساڈے اللہ دے فقیراں دے پیشاب دے نال بھی نہیں ہو۔ خدا دی نظر لعنت پوے، اے ربنا اطمس على اموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الالم۔ انہاں دے منہ ساڈے فقیراں دے پیشاب ورگے نہیں ہو سکتے۔ کیا شاناں سن، اللہ اکبر و کبیرہ۔